غض البصر، کف الاذى، رد السلام، والامر بالمعروف والنهی عن المنکر. بڑی خوشی محسوس کر رہا ہوں کہ سونے رسول نے جڑے لفظ بولے نے وہ میری گناہگار دی زبان بھی بول دی ہے. ہو سکتا تو ترس ہی آ جائے کہ میرے نبی دا نقل اتنا حساب کی لینا چاہیے جنت. اور تسی سونے رسول دے فکر سن رہے ہو، تے کان کڈے خوش قسمت نے کس گئے گزرے دورت میرے نبی دیاں گلاں سن رہے. سبحان اللہ. غض البصر، چوکاں چ کھڑے ہونے والے بازاراں وچ کوئی عورت لنگے تے تسی اپنی نظر نیچی رکھنی ہے. نمبر دو، تکلیف نہیں کسی نو دینی. نمبر تین، کوئی سلام دے تے تسی پھر تھکنا نہیں جواب دین تو جڑا لنگدا سلام ہی کیتی جاندا ہے نہیں پھر سلام دا جواب دینا پائے گا تانو. نیکی دا حکم، برائی تو روکنا پائے گا. استایو من اللہ حق الحیا، اللہ کو حیا کرنا جویں حق ہے. یادا نانو نستا یہ من اللہ، سونے رسول جی اسی تے سارے با حیا ہے، حیا کرنا ہے. پتہ نہیں تسی دل لا کے سنتے ہو یا نہیں. سنو، اے تے رحمتاں برس رہی ہیں کاکا، رب نو کہہ دے میری اکھ وچ ایسا کرنٹ نصیب کرار تے ایسی اینو جلا بک کے تیری اتر دی رحمت نو ویکھی. یار عجیب گل ہے کہ رحمت اتر رہی ہوئے تے نظر نہ آوے، اس وڈی بد قسمتی کی ہے بھائی جان. اللہ، تو سو بندے دے قاتل نو معاف کر چھڈیا سی، کتے نو پانی پلان والے جنت دا ٹکٹ دے چھڈیا سی، کفن نو معاف کر چھڈیا سی، کفن چور نے توبہ کیتی تسی انہیں معاف کر دیتا سی. اللہ اسی بھی گناہگار ہیں، سانو بھی معاف کر. ہن سن لو دل لا کے، اے بڑا دل لگا کے سن والی گل ہے. فرمایا حق کے حیا کیا ہے؟ انت فضل راس و ما با، انت فضل بطن و ما ہوا، انت تذکر الموت والبلا. اللہ تو کنے سونے نصیب بنائے دے کہ تیرے نبی پاک دی زبان مبارک چ نکلی ہوئی گلاں دی تو توفیق بخشنا ہے کہ اسی لوگ بولنے ہیں کہ تسی توفیق بخش دے ہو سنن دی تے کان سن دے نے. میں کہنا تانوں لوکاں نے مبارکاں دتیاں ہون گیاں، تہاڈے گھر بیٹا پیدا ہویا ہے. میں تانوں اج مبارک کس گل دی دینا کہ تسی تے گئے گزرے سونے رسول دیاں گلاں سنتے ہو، تانوں کروڑا بار مبارک نبی دیاں گلاں سنتے. تانوں پتہ نہیں نا بھی نبی شاہ کی عزت، کچھ نہ کچھ نبی دی کتنی شان ہے، سانوں کی پتہ ہے. ترجمہ دھیان نال بھائی جان، انتا فضل راس و ما با، حیا کیے کہ تیری پوری زندگی گزر جائے لیکن اپنا سر تو اللہ تو سوا کسی دے سامنے نہیں رکھنا، شرک نہیں کرنا، مر جا سر جا جل جا لیکن تو غیر اللہ نو سجدہ نہیں کرنا. پکا ذہن بنا. وما واہ سن لو، اس سر وچ اکھاں نے، نک زبان نے،
اور کان نے اکانوں اکھان بڑائیاں عورتوں نے ویکھنا، زبان نال جھوٹ نہیں بولنا، کنہ نو راگ تے گانے نہیں سنانے، اور زبان نو کہنا غیبت نہ کریا کر، کنہ نو کہنا غیبت نہ سنیا کر، دماغ نو کہنا سوچ چنگی رکھیا کر۔ وَأَنْتَ فَضَ الْبَطْنَ وَمَا هَوَى، پیٹ دی حفاظت کری، مر جائیں سڑ جائیں جل جائیں پر حرام نہ کھائیں، اپنے پیٹ جریز کے حلال پائیں، مشکوک اور حرام روزی تیرے پیٹ چنا جائے۔ سن دے ہو، اے نداری نے کچھ نہیں کرنا، یہ لال مکر فریب تے توکے تے کمان دے طریقے غلط ہون کا۔ کاکا پیٹ وچ رزق کے حلال پا، اور پیٹ دے تھلے قدم تک جو چیز ہے اونا ذرا دھیان رکھی، اپنی بیوی تو سوا کسی بل تکنا نہیں۔ تو حضرت صاحب اے نظر دے تیر بڑے خراب ہوندے نے، سن لے ہو، نظر دے تیر، تو تیر مارنا ہرن نو، ہرن شکار ہو گیا، لیکن جدو تو کسی پرائی عورت وال تکے گا، نظر خراب کرے گا، بے حیائی تے بے شرمی دا مظاہرہ کرے گا، اے تو اونوں شکار نہیں کرنا، تو خود شکار ہو جائے گا۔ ان نظرو ان نظرا سہم مسموم من سہام ابلیس، اے نظر ایک زہریلا تیر ہے، زہریلا تیر ہے نظر، ابلیس دیا تیراں وچوں تیر ہے مسموم زہر آلود۔ فرمایا اے تیر ابلیس دیا تیر ہے، چوں اگر تم تیر نہیں مارے گا، آیا کیسی بات فرمائی سرکار نے، اگر تم تیر مسموم زہریلا نہیں مارے گا پرائی عورت وال، اللہ کو ڈر کے نظر نیوی ہی رکھے گا۔ اب دل تو ایمان یجد و خلابہ تو بھی کر دی، اللہ کہندے نے میں تینوں اس گل دا جڑی تو نظر نیچی کر رہی تے اکھاں نہیں مارتا پرائی عورت وال، ان دے بدلے تے تینوں میں انج کر دیاں گا جویں کسے نے تاجداں پڑھی ہون تے سواد آ رہیا ہووے، دو چار گھنٹے رات نوں لائے رب نال تے جنہاں اونوں سواد آندا ہے، ایہو جا سواد میں تیرے اندر پیدا کر دیاں۔ پتہ نہیں تسی سنتے بھی ہو یا نہیں، سنو کیویں تہاڈے منتاں کرنا، میں قبر تیار ہوئی کاکا تین یاد نہیں آ رہا، صحیح ہو جا، بندے دا انجام دا کاکا کوئی پتہ نہیں ہو۔ شیخ ابن قیم نے آداب دعا وچ لکھا ہے کہ نظر ناپاک اور مسموم نظر زہریلی نظر کی کر دیے، کانا میں مصر دے اندر ایک آدمی سی اذان دیندا سی، اذان مؤذن، قریب ہی کرتی عیسائیاں دا، بس اذان دے رہا تے قریب کرتی نظر پی گئی ادھر، لڑکی دا حسن و جمال دیکھ کے اذانہ چھٹ گئیاں،
ईसाइयों के घर चला गया, जिस लड़की वाल नजर की थी उसके मां बाप को कहन लगा मेरा इसके नाल निकाह करो, तू मुसलमान है, असि मुसलमाना नूं लड़की नहीं देंदे हुंदे, ताड़ी कोई शर्त है? हां, ईसाई हो जा, नबी दा कलमा छड़ के कह ला इलाहा इल्लल्लाह ईसा रूहुल्लाह। ईसा अलैहिस्सलाम नबी मान, नबी अपने छड़ दे तेरे नाल निकाह कर लेंदे। शेख लिखदा है कह लगा मैनू पेशाब करने की जरूरत है, कह लगे मकान की छत से चढ़ जा, पेशाब करके नीचे आ जा। हजरत तेनू की दसा, पेशाब करके सीढ़ी उत्ते कदम रखे ही है नीचे आने वास्ते, पांव फिसल गया जमीन ते सेंध विच गिर गया, आते जाते मनकुल मौत आया, उनकी रूह कब्ज करके चला गया, मुर्तद होके मर गया, अपनी मुरादी पूरी ना कर सके। नजरे बद ने की तमाशा दिखाया, तू पता नहीं कितने रहता है, तेन को ख्याल ही नहीं आता। मुसनद अहमद बिन हम्बल का हवाला दे रहा, आ भाई मुसनद अहमद बिन हम्बल का हवाला दे रहा। एक आदमी आया कहन लगा या रसूल अल्लाह सलम, मैं जवान आदमी हाँ, मैनू जना की इजाजत दे दो, सुन रहे हो, या तो हद्दा दूना हो या तबाह दूना हो। सहाबा कराम ने डांटना शुरू किया, तू अदालत नबी की तोहीन कर रहा है, मेरे नबी का अंदाज़े बयान और गुफ्तगू दूजे निराला है। आपने फरमाया नु कुछ नहीं कहना, सामने बिठाया नौजवान नु, फरमाया जिस काम की इजाजत मंगना है, क्या तू अपनी मां खाला फुफो बेटी पहन वास्ते पसंद करेगा जी? कहना जी मैं उड़ा के रख दिया उन्हों, जरा ये काम करे साड़िया भैन मावान। फरमाया फिर तू ही तो किसी वाल देखेगा, तो किसी की मां किसी फुफो किसी खाला किसी बेटी किसी भैन होगी? कहना मैं समझ आ गई, सोने रसूल मेरे हक दुआ कर, जेड़ी दुआ की सोने से पाने लिखन वाली है। नबी ने की दुआ की, अल्लाह माइफा बचना हो वासन फर्जा हो वाहर करवा हो, अल्लाह का दिल पाक कर दे, इन्हें पिर के हलाल पा दे, अल्लाह की शर्मगाह की हिफाजत फरमा दे। एक बार रब न कह तो मेरे सोने अल्लाह ने सोने रसूल दिया जी दुआ कबूल की थी, कि जब तक वो नौजवान जिंदा रहा की मजार किसी पराई और सवाल कभी उन्हें देखा हो, कोई समझ आई का तो नवा जवान जम गया। यूसुफ अलैहिस्सलाम कहते हैं तू पता नहीं पूरा जवान है भी या नहीं, मेरे 40 बंदे की कुबत मर्दान की मौजूद है, वगल्ला का से लबवा और दरवाजे बंद रहे और वो कह रही तू निकल के दिखा, तेनू एक काम करने पैना है। या अल्लाह अगर तेनू कुएं विच बचाण दा वाला है ते मेरे ईमान दी हिफाजत दा भी वाला है। हजरत साहब कुंडियां हजरियां मार दिए, नौजवान अगर फस जावे ते रब नूं कहंदा तेरी नीयत सही होवे सही, इंशाअल्लाह अल अज़ीज़
وہ پھنسا بھی ہوئے گا کسی جگہ ایسی صورت حال اللہ پاک تیرے واسطے رعایتیاں سوٹا بڑا کر دے گا. تینو کی پتا پاگلا مانگو پھرنا رہنا ہے ویکھ تو کی بنا کی سمجھنا اپنے آپ. اللہ جیسا بندہ جھوٹ بولتا ہے بڑا بے حیا ہے. اور میری گل ہوں سن لو دل لگا تو خطبہ ختم ہونے والا ہے. تین بندے ایسے ہون گے قیامت والے دن جنہوں نے اللہ نظر رحمت نال نہیں دیکھے گا, انہوں نال کلام نہیں کرے گا, انہوں نے پاک نہیں کرے گا, نظر رحمت نال نہیں دیکھے گا. وہ تین بندے کون نے؟ مالک ان قضا آئل ان مستقبل شیخ ان ظالم بادشاہ ہو کے ملک کا بادشاہ جھوٹ بول رہا ہے. بادشاہ ہو کے جھوٹ بول رہا ہے, گھر کا سربراہ ہو کے جھوٹ بول رہا ہے, مسجد کا خطیب ہو کے جھوٹ بول رہا ہے, ڈپٹی کمشنر ہو کے جھوٹ بول رہا ہے, وزیر اعظم ہو کے جھوٹ بول رہا ہے, تیرا سر بڑا ہے وہ جھوٹ بولتا ہے. قیامت والے دن رب انڈے وال نظر رحمت نال ویکھے گا ہی نہیں. آئل ان مستقبل غریب فقیر ہو کے تکبر کرے, پیسہ جیب چاہے کرے تو آکڑی آکڑے. نمبر تین شیخ ان جان بڈھا ہو گیا, کمر دوری ہو گئی ہے, خم ہو گئی ہے, اکھاں وچ پورا نظر نہیں آتا, منڈا ہو گیا لیکن عادت نہیں چھڑتا. اور تہاڈے وچ کوئی بڈھا ایسا ہے جڑا فلماں ویکھ دیا تے باز آ جاؤ نہیں تو مار کھاؤ گے, صحیح ہو جاؤ. میں تے اور کی لے اینا اینی اونچی کی بول بول کے تنا گلا کرنا کیوں کرنا؟ حضرت صاحب عذاب برداشت نہیں ہونا. حدیث پاک وچ آیا جب منافق نو قبر وچ ہتھوڑا مارنے نے تے فرمایا لو دورے بابے ہاتھ جبل لسارا تراوا, ایسا ہتھوڑا فرشتے مارتے ہیں قبر چ منافق نو کہ اگر وہ ہتھوڑا پہاڑ اتنے ماریا جائے تو پہاڑ ریزا ریزا ریت بن جائے. وہ وجنے نے ہتھوڑے اس بندے نو جدا اندر کوڑا تے بے ایمان. اللہ او میرے سونے اللہ سانو قبر دے عذاب کول بچا لا. بس ہوں آخری گل سنا دینا, گلاں تے کاکا بڑیاں کرن والیاں نے. میرا سونا رسول دو قبراں کول گزرے, اندے اندر عذاب ہو رہا سی, نبی عذاب سن رہا کسے نوں سنائی نہیں دیندا تے نبی نوں ترس بڑا آندا ہے. ہاں بھائی نبی نوں ترس بڑا آندا ہے. اللہ دے حبیب نے سنوں نے تنی پکڑی درخت دی, سر سبز انہوں دو حصے تقسیم کر کے نصف نصف لگا دی دو قبراں تے, فرمایا لا اللہ ان یخفف عنہما ما لم یبقا. میں نے بڑی امید ہے جب تک یہ ہریاں ٹہنیاں خشک نہیں ہون گیاں عذاب دی تخفیف ہو جائے گی. انہاں دا گناہ کی سی؟ انہاں چ ایک بندہ ایسا ہے جڑا اپنے پیشاب دے چھینٹیاں کو نہیں بچتا, اویں اٹھ پہنتا سنجا کرن دی لوڑ ہی کوئی نہیں. نمبر دو سن لو, نمبر دو او بندہ ہے کہ جڑا چگل خورے وستے کارنوں اجاڑتا ہے,
ਚੰਗਾ ਬੜਾ ਮਦਰਸਾ ਚੱਲਦਾ ਸੀ, ਲੇਕਿਨ ਐਸੀ ਤੀਲੀ ਲਾਈ ਉਹਨੇ ਕਿ ਮਦਰਸਾ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤਾ। ਬਾਪ ਬੇਟੇ ਦਾ ਚੰਗਾ ਸਲੂਕ ਸੀ, ਇਹਨੇ ਐਸੀ ਅਗਲੀਆਂ ਗੈਰੀ ਪਾਈ ਕਿ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਤੱਕਦੇ ਨਹੀਂ, ਵੇਖਦੇ ਨਹੀਂ, ਸਰਾਂ ਨੂੰ ਉਜਾਲੀਦਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਘਰਾਂ ਨੂੰ ਆਬਾਦ ਕਰੀਦਾ ਹੁੰਦਾ ਬਾਈ ਜਾਨ। ਅੱਲਾ ਵਾਲਿਆ, ਓ ਅੱਲਾ ਵਾਲਿਆ, ਅੱਜ ਦਾ ਸਾਰਾ ਦਰਸ ਇਸ ਗੱਲ ਦਾ, ਫਜ਼ਕੁਰ ਫਿਲ ਕਿਤਾਬ ਮਰੀਅਮ, ਮਰੀਅਮ ਬੜੀ ਬਾਹਯਾ ਸੀ, ਅੱਲਾ ਸਾਡੀਆਂ ਬੇਟੀਆਂ ਵੀ, ਸਾਡੇ ਬੰਦੇ ਜਿੰਨੇ ਨੇ ਛੋਟੇ ਵੱਡੇ, ਜਵਾਨ ਬੁੱਢੇ ਕਾਲੇ ਜਿੰਨੇ ਰਹਿਣ ਵਾਲੇ ਪੂਰੇ ਖਾਨਦਾਨਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਸ਼ਰਮ ਹਯਾ ਦੀ ਬੁੱਕਲ ਮਾਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਵੇ।